گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ اک نویں دن دے نال تہاڈے نال حاضر ہو گئے آں تے ہن اسیں تہانوں اپنے نال شامل رکھاں گے۔ اج میں بڑا ہی مزے دا ناشتہ کرن لگی آں، سوچیا تہانوں وی نال شامل رکھاں۔ رات دی بچی ہوئی روٹی اے، روٹی بچ گئی سی رات نوں تے میں سوچیا کہ صبح ایہنوں میں ناشتے وچ کھا لواں گی۔ ایہنوں ضائع نہیں کراں گے، ایہنوں اسیں تھوڑا گرم کراں گے اور اک نواں سٹائل دین دی کوشش کراں گے۔ دو عدد انڈے لے کے سادی نمک مرچ پا کے نا میں پھینٹ لئے نیں۔ نمک مرچ تے ظاہر اے تسیں حسب ذائقہ، ہر کسے دا اپنا ٹیسٹ اے۔ میں تاں تھوڑی جیہی زیادہ پائی اے مرچ، مینوں ذرا چٹپٹیاں چیزاں زیادہ پسند نیں۔ تے اسیں آئل پا لیا وے ایہدے اُتے، توے دے اُپر، تے ہن اسیں ایہہ پا دیواں گے ایہدے چ انڈا۔ انڈے دے اُپر ہی اسیں رکھ دیواں گے اس روٹی نوں، جیہڑی ساڈی رات دی بچ چکی، وچاری تھوڑی ٹیڑھی میڑھی وی ہو گئی اے۔ ہتھ دے نال ہی ایہنوں میں تھوڑا جیہا سدھا کرن دی کوشش کرنی اے کہ تھوڑا جیہا ایہنوں سیک لگ جائے، سدھی ہو جاوے۔ ایہہ چھوٹا جیہا اک ٹکڑا بچیا ہویا وے، ایہہ وی اسیں ایتھے رکھ دینے آں۔ بس تھوڑا جیہا اسیں ایہنوں نال کر لواں گے، فیر اسیں ایہنوں پلٹ دیواں گے تاکہ دوسری طرف روٹی اچھی گرم ہو جائے۔ روٹی نوں، کھان دی کوئی وی چیز ہووے، اوہنوں ضائع نہیں کرنا چاہیدا۔ 2 دن بعد وی کھا لو، 3 دن بعد وی کھا لو، اوہنوں ضائع بالکل نہیں کرنا چاہیدا۔ رزق نوں بہت دھیان دے نال رکھنا چاہیدا وا۔ لو جی، گرما گرم انڈے والا پراٹھا ساڈا تیار ہو چکیا اے۔ لیفٹ اوور روٹی رات دی بچی ہوئی، بلکہ رات دی وی نہیں، پرسوں دی بچی ہوئی سی۔ اک میں کل کھا لئی سی، دو روٹیاں پرسوں بچ گئیاں سن۔ اک میں کل کھا لئی، اک میں سوچیا کہ اج کھا لواں گی۔ ایہنوں اسیں سٹنا بالکل نہیں، ضائع نہیں کرنا۔ اور اینی ٹیسٹی ناشتہ بندا اے نا، تسیں یقین منو کہ کدی تسیں ٹرائی کریو کہ تہاڈا، ویسے وی تسیں تازے پراٹھے دے اُپر وی اس طرح انڈا لا سکدے او، لیکن میں تے جدوں روٹی بچ جاندی اے، میری سسٹر، میں امریکہ گئی، اوہناں نے مینوں دسیا کہ بھئی انڈے والے پراٹھے توں علاوہ وی میں رات دی بچی روٹی نوں اس طرح کر لینی آں، تے مینوں آئیڈیا بڑا اچھا لگیا۔ اس توں بعد میں وی اپنے ناشتے وچ فیر ایہنوں شامل رکھنی آں۔ اگر کدی روٹی بچ جاندی اے تے اسیں اوہنوں اس طرح بنا کے گرما گرم تسیں کھا لوو۔ زبردست ناشتہ تیار ہے، بھرپور، صحت سے بھرپور، غذائیت سے بھرپور ناشتہ تیار ہے۔ لو جی، ایہہ پک گیا وے۔ ہن اسیں ایہنوں ایہدے وچ پلیٹ وچ اتار لواں گے۔ نیچے اسیں ٹشو بچھا دتا وے۔ تے چلو بھئی، ساڈا ناشتہ تیار اے۔ کیٹل آن کر دتی اے، نال اسیں بناواں گے چائے۔ پراٹھا ساڈا تیار اے، اسیں ہن نال بناواں گے چائے تے نال فیر اسیں بیٹھ کے آرام دے نال ٹیبل تے بیٹھ کے ناشتہ کراں گے۔ ابھی دیکھ لو، چائے دا پانی وی گڑ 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 کرن لگ گیا۔ تے میں تہانوں اک برکی ایہدی وی کھا کے دکھانی آں پراٹھے دی۔ ہے بڑا گرم ہلے، پر ایہہ کہ گرم گرم پراٹھا تے گرم گرم مزہ آندا اے۔ لو جی، اسیں کپ وچ پا دتا اے۔ اندر رکھ کے آواں۔ ٹیبل تے رکھ لیا ناشتہ۔ ہن میں چائے دا کپ لے کے آواں گی، فیر آرام نال ناشتہ کراں گے، لطف اٹھاواں گے انڈے والے پراٹھے دا۔ کہ رزق نوں تسیں ضائع وی نہیں کیتا اور اوہنوں اک نویں شکل دے کے کھا لیا۔ ساڈے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اک دفعہ حضرت فاطمہ دے گھر آئے، روٹی دا ٹکڑا پیا دیکھیا۔ اوہناں نے اوہنوں چکیا، چمیا اور حضرت فاطمہ نوں کہیا کہ فاطمہ، عزت والی چیز دی عزت کریا کرو۔ تے جدوں ساڈے نبی پیغمبر اینا احتیاط کردے سن، کھان ایہناں چیزاں نوں ضائع نہیں کردے سن، تے سانوں وی اوس طرح ہی اوہناں دے، اللہ پاک دے حکم دے مطابق چلنا چاہیدا اے کہ اناج نوں ضائع نہ کرو۔ بہت سارے دنیا چ لوک ایسے نیں جنہاں نوں اک وقت وی کھان دی روٹی نہیں ملدی، بھکھے پیٹ سوندے نیں یا کچریاں چ چونندے نیں۔ اس توں اللہ تعالیٰ نے تہانوں دتا وے، اس رزق نوں، اوہدی عزت کرو۔ ساڈا بچپن جیہڑا، تھوڑا جیہا نایاب زمانیاں چ چلے جانے آں اسیں۔ بچپن وی اس طرح گزریا کہ روٹی دی برکی سٹن نہیں دیندے سن والدین ساڈے۔ اگر برکی کتے ڈگ پیندی، بچے دے کھیلدے، بچے کھاندے ہوندے سن، دوڑدے کھا رہے نیں، یا برکی توڑ کے بچے نے سٹ دتی اے، تے اوہنوں کہیا جاندا سی، "چکو، چمو تے کھاؤ۔" ساڈے ابو وی ایسے کردے سن کہ ایہنوں چکو، چمو، تے اسیں چمنے ہوندے ساں۔ اکھاں نوں لانا، منہ نال چمنا، ایہہ کہنا، "ہن ایہنوں کھا جاؤ اس روٹی نوں۔" تے اسیں کھا جانی، کوئی جراثیم نہیں لگدے سن، کوئی کجھ نہیں ہوندا سی۔ اوہ دور ایسے سن کہ اج ہن دیکھو، تھوڑی جیہی چیز نیچے گر جاندی اے تے فوراً کہہ دتا جاندا وے کہ بھئی ایہہ ہن خراب ہو گئی، ایہنوں سٹ دوو تے دوسری چیز کھا لو۔ لیکن اس زمانیاں چ، نایاب زمانے جیہڑے سن، اوہ اس حوالے نال وی بہت چنگے سن کہ روٹی دی وی، رزق دی بہت عزت کیتی جاندی سی۔ کوئی برکی دا ٹکڑا جیہڑا تھلے ڈگدا سی، اوہ وی پیٹ وچ ہی جاندا سی، اوہنوں کچرے چ نہیں سٹیا جاندا سی۔ بچیاں نوں بڑیاں دے آرڈرز آندے سن تے بچے فوراً اس دی تعمیل کردے سن کہ چکو تے کھاؤ۔ تے چلو بھئی، لو بھئی، ساڈی بن گئی اے چاہ تے اسیں ہن بہہ کے پیواں گے گرما گرم چاہ تے کراں گے ناشتہ، فیر نالو نال تہانوں اسیں شامل وی رکھاں گے۔ بچے ناشتہ کر کے چلے جاندے نیں اور فیر جگہ جگہ توں چیزاں سمیٹنیاں ہوندیاں نیں۔ چلو جی، ہن ایہہ چکیے، کم شروع کریے۔ تے اج سوچ رہی ہاں کہ کلر وی کر لواں۔ کلر منگوایا سی، کل آ گیا آن لائن، پر ایہہ وے کہ رات نوں ایتھے ہی رکھ دتا سی میں۔ لیکن ٹھنڈ اینی اے کہ ہمت نہیں پے رہی کہ کلر کریے تے نہائیے۔ لیکن دیکھو ہن کی کرنے آں، کرنے آں یا نہیں کردے۔ ناشتے توں ہو کے فارغ اسیں چلے گئے گروسری کرن واسطے تے گھر دا جیہڑا سامان ہوندا اے، فروٹ، سبزی، ایہہ چیزاں لے کے آئے آں۔ ایہہ لو جی، ایہہ چکن اے، بریسٹ، قیمہ اور ثابتی مرغی جیہڑی سالم مرغی جیہنوں کہندے نیں اوہ وی، تے فروٹ وغیرہ لے کے آئے آں۔ تے ہن اسیں اپنا سارا ایہنوں سمیٹاں گے۔ ایہہ جی ہرا سوہنا سوہنا دھنیا آ گیا وے تے ایہہ سوہنیاں سوہنیاں آ گئیاں نیں بھنڈیاں تے ایہدے وچ لہسن تے گاجر، سوہنی گاجر آ گئی بھئی آلو مٹر گاجر بنا لاں گے یا کجھ ہور بناواں گے، مطلب سوہنی سوہنی گاجر آ گئی۔ ایہہ سارا سامان اسیں ہن سمیٹاں گے تے اوہی کہندے نیں، قائد اعظم تے ساڈے واسطے ہی کہہ گئے نیں، "کام، کام، کام اور بس کام۔" بھئی لگے رہو سارا دن، اک جیہڑا کہندے نیں بکھیڑا نبیڑو تے دوسرے پاسے تسیں لگ جاوو۔ کام، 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 دن رات کریں ہم کام، جب کام سے تھک جائیں تو خوب کریں آرام۔ خوب آرام کریے۔ تے لو بھئی، ہن اسیں ایہناں چیزاں نوں چکاں گے۔ تے میں تہاڈے شکریہ ادا کرنی آں، شمع چوہدری اور مہوش فہد بڑے مستقل میرے نال آ گئے نیں تے مینوں بہت چنگا لگیا کہ تسیں کمنٹ وی کردے او۔ اوہ دل سوہنے سوہنے ایسا دل بنا کے نا تسیں مینوں بھیج دیندے او تے بہت بہت شکریہ تہاڈی محبتاں دا۔ تے نایاب زمانے دے تھوڑا جیہا ذکر کر لینے آں کہ نایاب زمانیاں چ اودوں ایہہ جیہڑے نہیں ہوندے سن، ایہہ جیہڑا شاپنگ بیگ، تے اودوں کپڑے دے ہوندے سن تھیلے۔ عورتاں گھر ہی سیندیاں ہوندیاں سن، جیہڑا کپڑا بچ جانا چنگی طرح تنیاں لا کے تھیلے سی لئے جاندے سن۔ اوہ فیر تھیلا پھڑ کے تے فیر وہی بازار جاندے سن لوک، یا فیر پلاسٹک دی اک ٹوکری ہوندی سی، پر زیادہ تر کپڑے دے تھیلے چلدے سن۔ کپڑے دے تھیلے عورتاں سی کے چار چار پنج پنج گھر چ رکھدیاں سن۔ بندے جان لگے وی اوہ لے جاندے سن تھیلا، کسے نے بازار جانا وے، اوہ تھیلا لازمی۔ جنا تسیں سامان لینا وے، تھیلے گھروں لے کے جانے نیں، ورنہ اوتھوں کجھ نہیں ملدا سی۔ سبزی تول کے تہانوں پھڑا دتی جاندی سی۔ تے شاپر ناں دی اس طرح دی کوئی چیز نہیں سی۔ اج تے دیکھو، تسیں اک دھنیا وی لیندے او نا، تے کس طرح شاپر وچ پا کے تہانوں مل جاندا وے۔ لیکن اس زمانے چ ایسی کوئی سہولت دستیاب نہیں سی۔ گھروں تے کپڑے دے تھیلے لے کے جاؤ تے اوہدے وچ سامان رکھ کے فیر خراماں خراماں، معطر معطر، ٹردے ٹردے واپس آ جاؤ۔ تے بس ایہہ ہوندی سی نایاب زمانیاں the shopping the طریقہ کہ اج کل یکسر بدل گیا وے۔ اج تے تہانوں ہر چیز لئی شاپنگ بیگ، دوسرے بیگ بڑے دستیاب نیں۔ لیکن ہن فیر اوہی پرانا دور واپس آندا جا رہیا کہ ہن جیہڑا میں اکثر دیکھنی آں تے یو کے سٹورز تے جاؤ تے ایہنوں شاپنگ بیگ نوں، ایہناں نوں پیپر چ کنورٹ کر رہے نیں، نہیں تے کپڑے دے تھیلے اوہناں نے بنا کے ٹنگ دتے نیں کہ پلیز زیادہ توں زیادہ استعمال کرو کہ ماحولیاتی آلودگی جیہڑی ہو رہی ہے، جیہڑا اس طرح گند پے رہیا ہے، جس طرح ایہناں نوں کچرا وی سمیٹنا پے رہیا ہے، اوہدے واسطے اوہناں نے کہیا وی کپڑے دے تھیلے بیسٹ نیں۔ تے اولڈ is gold, اوہی چیزاں واپس آ رہیاں نیں مڑ مڑ کے، پرانے دور دیاں چیزاں۔ اس توں پرانے دور نوں تسیں ایہہ نہ سمجھو، پرانے ہر چیز جیہڑی نا بڑی اچھی سی۔ ہن دیکھو مٹی دے بھانڈے آ گئے نیں کہ مٹی دے بھانڈے وی استعمال کرو تے نال جیہڑے تھیلے وی واپس آ رہے نیں تے ہر چیز پرانی واپس آ رہی ہے۔ تے شاید، شاید، شاید امید ہے کہ شاید کدی اوہ دور وی واپس آ جاوے کہ جتھے پیار محبتاں والا دور سی، جتھے لوک اک دوسرے نال پیار، محبت اور خلوص دے نال رہندے سن، غرضاں توں پاک سن اوہ زمانے۔ شاید اوہ چیز وی واپس آ جائے کدی۔ امید تے دنیا قائم ہے۔ تے بھئی امید تے دنیا قائم ہے۔ ہن اسیں ساری سمیٹا سمیٹی کرنی ہے۔ دیکھو کنا گند پیا ہویا وے۔ چلو جی۔ توبہ، توبہ، توبہ۔ قلفیاں۔ اوہ کہندے نیں قلفیاں بن رہیاں نیں اج کل، قلفیاں والا سیزن آ گیا کہ وی تسیں بھانڈے چ پا کے میرے خیال رکھ دوو تے قلفی تیار ہو جاوے۔